والمرسلين وعلى آلك وصحابك يا سيدي يا حبيب الله. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. أفحكم الجاهلية يبغون ومن أحسن من الله حكما. صدق الله العلي العظيم وصدق رسوله النبي الكريم الأمين. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا ومولانا محمد وبارك وسلم وصلوا علیہ. کی محمد سے وفا تو نے تو ہم تیرے ہیں. یہ جہاں چیز ہے کیا لوح قلم بھی تیرے ہیں. عزیزان محترم، دوستو، بزرگوں، سیو العقیدہ، سنی مسلمان بھیراؤ، واجب الاحترام، سادزی احترام، قبلہ محترم محمد ارشد صاحب، انہاں دے نیگر محمد آصف بھائی، راشد بھائی، ای محفل دی زینت دولہ محمد عاطف صاحب اور محمد کاشف صاحب. زینت محفل قبلہ حضرت علامہ مولانا سعید دل مراد حسین قادری صاحب. داعی محفل قبلہ محمد ارشد صاحب، ساری جماعت قبلہ محمد ہدایت علی صاحب، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. اج دا عظیم و شان روح پرور، باطل و سوز، ایمان و افروز نورانی اجتماع شادی دی خوشی دے موقع منعقد کیتا گیا، کیونکہ فرمائش تھی ہے کہ تساں سریکی علاوہ ہے. سبحان اللہ. فرمائش تھی ہے کہ سریکی بولنے، لیکن جماعت کو نہ پوچھنا ضروری ہے سریکی ہوئے، پنجابی ہوئے یا سندھی ہوئے یا اردو ہوئے. اگر کوئی آکھے سریکی ہے ہاتھ ہوتے کر کے بولیں تاکہ سمجھ آوے. سبحان اللہ. ماشاءاللہ زیادہ لوگ سریکی سمجھنا لے بیٹھے. میں اپنے ملتانی علی سریکی بولنی ہے، اور کہیں کو سمجھ آوے نہ آوے دا سبحان اللہ بولیں دے بلائیں. شادی مبارک دے سلسلے سنت بھی سونے محبوب دی تے ذکر بھی سونے محبوب دا. اللہ سا کیوں نہ آکھوں عاطف دی شادی ہے سی. سبحان اللہ. جے فرمائش کیتے ہوئے سرے کی بولن دی دا والا میرے نال مل کے بولن دے جڑائے. سبحان اللہ. عاطف دی شادی ہے سی چشتی بیان وہوا. سبحان اللہ.
عاطف دی شادی ہے سی چشتی بیان وہوا دنیا یج کھڑ کے سن سی حدیث و قرآن وہوا کاشف دی شادی ہے سی کاشف دی شادی ہے سی چشتی بیان وہوا دنیا یج کھڑ کے سن سی حدیث و قرآن وہوا جڑا ٹھردا بیٹھے ہوئی بولے عاطف دی شادی ہے سی چشتی بیان وہوا دنیا یج کھڑ کے سن سی حدیث و قرآن وہوا کاشف دی شادی ہے سی شادی جے دی تے سونے سیدہ میلاد ہوئے شادی جے دی تے سونے سیدہ میلاد ہوئے رب کرے شالائے ہر دم میں گھریوں آباد ہوئے رب کرے شالائے ہر دم گھریوں آباد ہوئے شادی ایندی تے ہے سی شادی ایندی تے ہے سی شادی ایندی تے ہے سی رب دا احسان وہوا دنیا یج کھڑ کے سن سی حدیث و قرآن وہوا کاشف دی شادی ہے سی چشتی بیان وہوا دنیا یج کھڑ کے سن سی حدیث و قرآن وہوا عاطف دی شادی ہے سی چشتی بیان وہوا دنیا یج کھڑ کے سن سی حدیث و قرآن وہوا نصیب والے دی شادی دے محفل میلاد دے چرچے تھے آج عصر دی نماز تو بعد قبلہ آصف صاحب عصر دی نماز تو بعد میں اپنے مدرسے بیٹھا ہوا تے شادی پاڑے چے شادی آئی تو جیویں شادی شروع تھی ہے نا تے خدا دی پناہ ایو سمیں گندے دے کنے کلام جنہوں کو سن دے ہاں کلے جا پھٹ دا پتہ ہے وہ کیا پیا آکھے تو کہ وٹھن جانی ڈھول دھمام من سائیں دا سے جاڑے بھی ونجو نا تے ایہو کلام ہر جگہ تے ہلے دا قبلہ ہدایت علی صاحب میں او سن کے نا تے اتھائیں کلم چاہتی ہے کچھ چند الفاظ میں لکھ سوڑن کہ عاطف دی کاشف دی شادی دے ماں ہی سنا چھوڑا تجھی شادی تے آ جانی اج میں فیلا روحانی یہ چاہو نا خبر پائے تجھی شادی تے آ جانی اج میں فیلا روحانی اج میں فیلا روحانی آہے سونی نات خانی اج میں فیلا نورانی آہے سونی نات خانی تجھی شادی تے آ جانی اج میں فیلا روحانی یہ میرا صحیح لگتے مزہ نہیں پیا آتا کیونکہ اگر اتھا اے چلے آنا تو کھے وٹھن مونجا جانی دھول دھما من سائیں دا سے اتے جائی نہ ہو جیا اترا منو چنا جائی نہ ہو جیا اور محبوب جی خوشی ہے سنت رسول جی سنت میں شادی میں محبوب جو ذکر تھے تو تا اتے والا محبوب جا سہرا پڑ جاتا ڈاڈیا سبحان اللہ چاہتا تجھی شادی تے آ جانی اج میں فیلا روحانی تجھی شادی تے آ جانی اج میں فیلا روحانی اج میں فیلا روحانی آہے سونی نات خانی آہے اج میں فیلا روحانی آہے سونی نات خانی تجھی شادی تے آ جانی اج میں فیلا روحانی کندہ علماء بیان پڑھدا رب جو قرآن
ڈاڈے سبحان اللہ چاہو کندہ علماء بیان پڑھدا رب جو قرآن کندہ علماء بیان پڑھدا رب جو قرآن تھیندی رونق نورانی اج محفل روحانی تھیندی رونق نورانی اج محفل روحانی اج محفل روحانی آہے سونی نعت خانی اج محفل روحانی آہے سونی نعت خانی تجھی شادی تے آ جانی اج محفل روحانی جے جو دل ٹھرے تو وہ گنجی چوے تجھی شادی تے آ جانی اج محفل روحانی اج محفل روحانی آہے سونی نعت خانی اج محفل روحانی آہے سونی نعت خانی تجھی شادی تے آ جانی اج محفل روحانی نہ ہے جھمر کائی تاڑی چاو ہاتھ کھولے چاو نہ ہے جھمر کائی تاڑی نہ ہے ہندو واری ساڑی نہ ہے جھمر کائی تاڑی نہ ہے ہندو واری ساڑی نہ ہے چال شیطانی اج محفل روحانی نہ ہے چال شیطانی اج محفل روحانی اج محفل روحانی آہے سونی نعت خانی اج محفل روحانی آہے سونی نعت خانی تجھی شادی تے آ جانی تجھی شادی تے آ جانی اج محفل روحانی چھڑاؤ تمام بھی سبحان اللہ چاہو تاجی شادی دے بھی سیر آئی کھلا پریشان بیٹھا والا یا سمجھے کرے تھی نہیں اللہ بلا چھڑا تھا پریشان ہو جانا سگرہ نہ چاہو نہیں سبحان اللہ تجھی شادی تے آ جانی اج محفل روحانی توجہ چھوڑا شادی تے جے نچن پوئے کنجر پیا جمن چھوڑا شادی تے جے نچن وڈے دل وارو بدھے سبحان اللہ چاہو چھوڑا شادی تے جے نچن پوئے کنجر پیا جمن چھوڑا شادی تے جے نچن پوئے کنجر پیا جمن تھیندی نسل نفسانی اج محفل روحانی اج محفل روحانی آہے سونی نعت خانی اج محفل نورانی آہے سونی نعت خانی تجھی شادی تے آ جانی اج محفل روحانی توجہ ہو جے شادی تے میلاد تھی دو گھر یہاں باد ہو جے شادی تے میلاد تھی دو گھر یہاں باد ہو جے شادی تے میلاد تھی دو گھر یہاں باد تھی دو رونق ایمانی تھی دو ذوق ایمانی اج محفل روحانی اج محفل روحانی آہے سونی نعت خانی تجھی شادی تے آ جانی اج محفل روحانی بدھ چشتی جو بیان راضی تھی دی رب رحمان بدھ چشتی جو بیان راضی تھی دی رب رحمان بدھ چشتی جو بیان راضی تھی دی رب رحمان تھیندی مزد یزدانی اج محفل روحانی اج محفل روحانی آہے سونی نعت خانی تجھی شادی تے آ جانی اج محفل روحانی میں اسرے کی دن تھا پوری کر کے اپنا موضوع سنا اچھی آواز نہ بولو سبحان اللہ جے کو سرے کی سمجھ آوے نا تو سبحان اللہ وہ بولے تاکہ پتہ چلے کہ سندھ دے اندر میرا پہلی دفعہ بیان سرے کی دے اندر سمجھ آدھی بھی اچھی آواز نہ بولو عاطف دی شادی ہے سی چشتی بیان وہوا دنیا یج کھڑ کے سن سی حدیث و قرآن وہوا دنیا یج کھڑ کے سن سی حدیث و قرآن وہوا شادی جے دیتے سونے سیدہ میلاد ہوئے رب کرے شلا ہر دم گھریوں یا پاس
رب کرے شالا ہر دم گھر او آباد ہوئے شادی ایندی تے ہے سی شادی ایندی تے ہے سی شادی ایندی تے ہے سی رب دا احسان بہوا دنیا اج کھڑ کے سن سی حدیث و قرآن بہوا دنیا اج کھڑ کے سن سی حدیث و قرآن بہوا سبحان اللہ مرشد خواجہ سیدہ فیض ہے دیکھو لوگو شادی دے یہ جڑا محفل میلاد پہ تھی نا مرشد خواجہ سیدہ فیض ہے دیکھو لوگو ناتا ہے حق دے نغمے تم ہے تاروں کو لوگو ناتا ہے حق دے نغمے تم ہے تاروں کو لوگو حق دا اے مرشد دیتا ہے حق دا اے مرشد دیتا ہے رب سی سبحان بہوا دنیا اج کھڑ کے سن سی حدیث و قرآن بہوا عاطف دی شادی ہے سی کاشف دی شادی ہے سی چشتی بیان بہوا دنیا اج کھڑ کے سن سی حدیث و قرآن بہوا اگر بیٹھا ہے دل نہ کیونکہ میری تقریر دل اللہ سن سکتا دل چھوٹا ہوئے تقریر نہیں سن سکتا جے بیٹھا ہوئے تو میں ہکڑو شیر سنا چھوڑا اچھی آواز نال بولو سبحان اللہ وہ کنجراں دی شادی اتے کنجر بھی خوب نچدن کنجراں دی شادی اتے کنجر بھی خوب نچدن بھیڑا تے ماسیاں نچدن شیطائے دیکھ کھلدن بھیڑا تے ماسیاں نچدن شیطائے دیکھ کھلدن حق والیاں دی شادی ہوتے حق والیاں دی شادی ہوتے حق والیاں دی شادی ہوتے سڑ دے شیطان وہاں خدا دی قسم ہے اج شیطان سڑدا پیا ہو جیتے شیطانی میلہ ہویا تے شیطان ٹھریا اج محبوب دا میلہ ہے تے شیطان سڑدا پیا ہو سی حق والیاں دی شادی ہوتے حق والیاں دی شادی ہوتے سڑ دے شیطان واہ دنیا اج کھڑ کے سن سی حدیث و قرآن واہ سبحان اللہ اور نبیاں دے وارث سونے مہمانے آ گئے ہیں نبیاں دے وارث سونے مہمانے آ گئے ہیں دین حق دے بن کے نگرانے چھا گئے ہیں دین حق دے بن کے نگرانے چھا گئے ہیں شادی تے وسدی پئیے شادی تے وسدی پئیے شادی تے وسدی پئیے رحمت سبحان واہ شادی تے وسدی پئیے شادی تے وسدی پئیے رحمت سبحان واہ دنیا اج کھڑ کے سن سی حدیث و قرآن واہ سبحان اللہ جتوں غیرت درس ملے میں ایک جملے ایک شعر چنا میں او لفظ سنا کے اجازت چاہواں غیرت مند ہیں پیر سادے حضرت کا پیر سونے سعد اللہ تے فضل احمد حضرت صغیر سونے سعد اللہ تے فضل احمد حضرت صغیر سونے وسدار شالا ہر دم وسدار شالا ہر دم چشتی فیضان بہوا دنیا اج کھڑ کے سن سی حدیث و قرآن بہوا حق دا بیان سن کے ملا شیطان سڑدن حق دا بیان سن کے ملا شیطان سڑدن دین
کمن کیتے کئی کئی اے چالا چل دل فیاض کریں دا پیائے فیاض کریں دا پیائے کھل کے اعلان وہوا دنیا یج کھڑ کے سن سی حدیث و قرآن وہوا عاطف دی شادی ہے سی کاشف دی شادی ہے سی چشتی بیان وہوا عزیزان محترم بالکل مختصر وقت دے اندر میں جڑا آپ کو بیان سنواؤں ہے وہ میرے موجودہ عنوان ہے اسلامی نظام اور کفر دے نظام میں فرق سبحان اللہ بیٹھے ہو سبحان اللہ بولے دے اسلامی نظام تے کفر دے نظام میں فرق کیا ہے آخر اسا مسلمان ہیں اپنے آپ کو مسلمان آخدے ہیں اسا آدھے ہیں جو اسا مسلمان ہی سے جرن مسلمان آخدے ہیں تا اسلامی نظام تا ہی پتہ ہونا چاہیے سبحان اللہ کہ اسلامی نظام کیا ہے تے کفر دا نظام کیا ہے جب تک ساکو سمجھ نہیں آمنا کہ اسلام کیا ہے اسلام دا نظام کیا ہے تو ساکو پتہ نہیں چل سکتا تا اسا مسلمان ہے یا کہنا جرن مسلمان ہے تو ساکو سمجھنا چاہیے کہ اسلامی نظام ہے کیا خطبے دے اندر سب تو پہلے این گال کو غور نال سننا چاہیے ایک ہوندن جرائم جرم دی جمع جرم جرائم بیا ہوندن جرائم دی سزا سبحان اللہ سبحان اللہ جرم جرائم جرائم دی سزا جرم ہوندن لیکن انہیں جرم دیاں سزاواں ہوندیاں اسلامی نظام دے اندر جرائم تے سزاواں تا رکھیاں گئی ہیں لیکن او دے نال نال جڑے جرائم دے اسباب ہیں میری ایک گال لکھاں دیئے سبحان اللہ اگر میری سریک کی اصل ملتان علی سمجھ نہیں پیاندی تو میں سندھ شروع کر دے میں سبحان اللہ کہ تو سب بولنے پارو تے فرض ہے اگر سریک کی سمجھ نہ آوے تو سب بول پونے کہ مولانا صاحب سندھی بیان کرو تاکہ میرا مقصد پورا تھی سبحان اللہ کہ جو کچھ میں تو آپ کو سمجھاونا چاہتا یہ رسمی تقریر نہیں ایویں نہ سوچائے کہ مولوی صاحب آندن اور ٹیپ وانگر چل پوندن آسا سندے رہندے ہیں سویرے کوئی پتہ نہیں ہوتا کہ مولوی صاحب آنکھ کیا گئے بس ایترو چاہی چھڑیندہ ہوں یار مولوی ڈاڈھو تین کھڑکائے چھڑیندہ بس ایتری گال کرے مولوی صاحب جی سجی محنت کے ضائع کرے چھڑیندہ بس تین کھڑکائے چھڑیندے تین کھڑکان والی گال نہیں چلڑی سمجھنے اپنا وقت کٹ کے آئے ہو بسترہ چھوڑ کے آئے ہو اے شادی دی محفل دے اندر تے قیمتی نقائط دے نال جھولی بھر کے بجنے جرم ہوندن انہیں جرم دیاں سزاواں ہوندیاں اسلام نے توجہ اسلامی نظام نے جرم دیاں سزاواں تا رکھیں برحق جی میں زنا اسی 100 کوڑا زنا ہوتے 100 کوڑا اگر شادی شدہ ہے سنسار کیتا بجے کوڑا ہوتے جڑا کوڑ بلیں دے جھوٹ بلیں دے اندھو تے 80 کوڑا ہے یا کہیں ہوتا ہے تہمت لاوے 80 کوڑا ہے شراب پیوے 80 کوڑا ہے زنا کرے 100 کوڑا اے جرمہ جرائم ہوتے سزاواں ہیں شریعت والے نظام نے اسلامی نظام نے سزاواں ترکھی ہیں لیکن سزاواں تو باوجود اسلامی نظام نے جیڑے جرم دے اسباب جتو جرم پیدا کی بڑھا جتوں گناہ
جرم ظلم پیدا تھیون دے اسباب اسلامی نظام نے انہاں اسباب دے ہوتے بھی پابندی قرار دے دی تھی سبحان اللہ سمجھ آ گئی ہے سبحان اللہ سمجھ آئی ہے سبحان اللہ سبحان اللہ جے کو آدن صدع ذرائع اے اسلامی نظام دا قانون ہے صدع ذرائع یعنی اسباب ذرائع اسباب گناہوں دے اسباب گناہ پیدا تھیون دے اسباب انہیں تو روکنے بنا اے اسلامی نظام ہے مثال دیواں سجدہ حضرت آدم علیہ السلام کو کیتا گیا لیکن سونے محبوب پاک دے اسلامی نظام شریعت دے اندر خدا تو سوا سجدہ کہیں کو جائز کہیں نہیں حضرت امام اعلیٰ حضرت دے شیر نال میں مسئلہ سمجھا چھوڑا نہ ہو آقا کو سجدہ آدم یوسف کو سجدہ ہو نہ ہو آقا کو سجدہ آدم یوسف کو سجدہ ہو مگر صدع ذرائع تاب ہے اپنے شریعت کا حضرت امام اعلیٰ حضرت فاضل بریلوی امام احمد رضا خان فاضل بریلوی رحمت اللہ تعالیٰ علیہ فرمائے دل حضرت آدم علیہ السلام کو اللہ تعالیٰ نے سجدہ کرایا آدم علیہ السلام کو رب دے فرشتیاں نے سجدہ کیتا جس نے سجدہ نہ کیتا اللہ تعالیٰ نے کو لانتی تے مردود شیطان و ذلیل بنا دیتا حضرت یوسف علیہ السلام کو سجدہ تھی ہے حضرت آدم علیہ السلام کو سجدہ ہوئے لیکن سونے نبی کریم صلی اللہ تعالیٰ علیہ وسلم تو آدھے سارے محبوب کریم صلی اللہ تعالیٰ علیہ وسلم دے عاشقاں عرض کیتا و سونے مہربانی فرما آدم علیہ السلام کو اللہ دے فرشتیاں نے سجدہ کیتا ہے آدم علیہ السلام کو سجدہ ہویا ہے حضرت یوسف علیہ السلام کو سجدہ ہویا ہے عرض کیتا و سونیا سوا لکھ نبیان دا سردار اوہ کوئی در جنے نبیان دا اوہ کوئی در جنے نبیان دا آجی سریوری آیا وہ سارے نبیاں دا آجی سریوری آیا وہ سارے نبیاں دا وہ کوئی زلیفاں چھلے او چھلے کوئی زلیفاں چھلے او چھلے سارا جگی سونا او میرے ماں ہی تو تھلے او تھلے او کوئی زلیفاں چھلے او چھلے سارا جگی سونا میرے ماں ہی تو تھلے او تھلے حضرت یوسف علیہ السلام کو حسن ملے آئے تو میرے سونے محبوب دے صدقے ملے آئے اگر آدم علیہ السلام کو نبوت ملی ہے میرے محبوب دے صدقے حضرت یوسف علیہ السلام کو اگر حسن ملے آئے تو میرے سونے محبوب دے صدقے کیونکہ حضرت یوسف علیہ السلام نے جنہ ڈٹھا سونے محبوب کو تو اپنی زبان کے اندر کیا پیاکھ دے یوسف علیہ السلام پیا فرمائے دے بے شکی حسن زیادہ میرا بے شکی حسن زیادہ میرا سارے جہانا نالوں پر نہیں زیادہ
قیمت میری آقا تیریاں زلفاں نالوں اے محبوبہ تا اتنا سوڑن جندے زلفاں دا ذکر آوے رب فرماوے واللیل اگر چہرے دا ذکر آوے رب کریم فرماوے والضحا اے زلفاں مدینی دیا واہ واہ زلفاں مدینی سبحان اللہ آدم علیہ السلام کو سجدہ تھی گئی یوسف علیہ السلام کو سجدہ تھی گئی لیکن سونے محبوب دے عاشق عرض کریں دے سونے مہربانی فرما مہربانی فرما اسائیتوں کو سجدہ کرو لیکن سونے محبوب کریم صلی اللہ تعالیٰ علیہ وسلم نے اجازت نہ دیتی محبوب کریم فرمایا اگر میری شریعت دے اندر اگر اسلامی نظام دے اندر اگر اللہ تو بعد کعبے کو سجدہ ہویا تو میری شریعت دے اندر گھر والی اپنے شوہر کو سجدہ کرے یعنی سجدہ سونے محبوب نے روک لیتا جائز نہیں وجہ کیا ہے کہ بلا اگر تقریر میری سن کے دل دے نال سمجھ وے سونا یاد کر وے سو تو انشاءاللہ تعالی سارا سال یاد رکھے سو اگر اتو سن کے اتو کڈن والی گال ہے تو بلا تنگ تھیے بیٹھے ہو سو کہ تقریر کڈن ختم تھی شریعت میں سجدہ جائز نہیں ہے خدا کے سوا وجہ کیا ہے صدر ذرائع ہے کیوں کہ سب گناہ تو وڈا گناہ ہے شرک شرک دے پیدا تھیون دا سبب سجدہ آدم علیہ السلام کو سجدہ تھیا عزت عظمت تعظیمی سجدہ رب کو ہے عبادت سجدہ فرشتیاں دے نیت جو فرق ہے کیونکہ انہیں سجدہ کیتا آدم علیہ السلام کو تعظیمی عبادت نہیں عبادت صرف تو خدا دی ذات کو سجدہ ہے وہ تعظیمی سجدہ بھی اسلامی نظام نے ختم کر دیتا وجہ کیا ہے تاکہ شرک دے پیدا تھی وندا سبب نہ بنے کیونکہ اسلامی نظام اسباب ہوتے جڑے گناہ ہیں انہیں گناہ دے اسباب ہوتے اسلامی نظام پابندی کرے کیوں کہ نہ سبب پیدا تھی نہ گناہ تھی سی نہ سبب پیدا تھی نہ گناہ تھی سی کیوں کہ جڑن سبب ہی نہ تھی سی تو گناہ نہیں تھی سکتا سمجھ آئی ہوئے تو سبحان اللہ بولو میں این مسئلے کو تھوڑا اگھاں وضاحت نال سمجھا کے دے میں اگھاں ٹوراں اونچی آواز نال بولو اور میں بھی سبب بیان کرے نا بیا گناہ کیا ہے زنا گناہ ہے لیکن زنا دے اسباب اللہ تعالیٰ نے اسباب دو رب کریم نے پابندی کرا دے رہی تھی اسباب کیا ہے غیر مرد غیر عورت کو دیکھے غیر عورت غیر مرد کو دیکھے اللہ تعالیٰ فرمایا وَلَا تَقْرَبُ الزِّنَا زنا دے نیڑے نمن وَلَا تَقْرَبُ الزِّنَا زنا دے نیڑے نمن اللہ تعالیٰ جل جلالہ نے ایمینی فرمایا زنا کرو نا بلکہ اللہ کریم فرمایا زنا دے نیڑے نمنو مطلب کیا جنہیں بکری دی عادت ہے کہ فصل دے اندر وات مرے سی کہ فصل دے اندر چک مرے سی کہ فصل دے اندر مو پیڑ سی اے بکری دی عادت ہے فصل دے اندر مو مارن اگر جناب اعلیٰ دھنار چاہوے کہ میری بکری پرائی فصل کنو دور رہوے پرائی فصل دے اندر مو نہ مارے اگر بکری کو فصل دے بننے تو دور رکھے سی تو بکری فصل دے اندر مو نہیں مار سکتی اگر بکری فصل دے نیڑے لگ سی مو مرے سی کیونکہ عادتی مجبور ہے آج کالا لے دھنار کیا کریں دیں وہ بکریاں چھوڑ کے دور کا نماز نفل نہیں چھوڑے
تاکہ بکریاں ٹر پھر دے رج کے واپس آ وجہ بکری دی عادت ہے پرائی فصل وچ منہ مارن اگر بکری فصل دے نیڑے ویسی تے منہ مریسی نفس دی عادت ہے گناہ کرن نفس دی عادت ہے گناہ کرن حرام کم کرن ہی واسطے اللہ تبارک و تعالی نے قرآن مجید دے اندر ارشاد فرمایا ولا تقربوا الزنا زنا دے نیڑے نہ وڑ جڑے زنا دے اسباب اللہ دی شریعت نے اللہ پاک دے اسلامی نظام نے انہیں جناب الاسباب دے تے پابندی کرا دے رہی تھی رب کریم فرمایا وقرن فی بیوتکن خبردار عورتوں تساں اپنے گھراں دے اندر آونے یغضوا من ابصارہم یغضضن من ابصارہن خبردار وغیر مردوں تساں غیر عورتوں کو نہیں دیکھنا اے غیر عورتوں تساں غیر مردوں کو نہیں دیکھنا خدا دی قسم میں بخاری شریف دی حدیث پہ پڑھدا سونے محبوب کریم صلی اللہ تعالی علیہ وسلم فرمایا سونے محبوب کریم فرمایا خبردار اے عورتوں تساں غیر عورت دا ذکر اپنے مرد دے سامنے نہیں کرنا اے مردوں تساں غیر مرد دا ذکر اپنی گھر والی دے سامنے نہیں کرنا سبحان اللہ سمجھ نہیں آیا سمجھ نہیں آیا ابا اے دین پیا بیان تھی شریعت کوئی بیان تھی جیڑا ای بیان کو سنے تا سمجھے دا انہیں دل دے اندر ایمان موجود ہے سبحان اللہ جیڑا بیان سن کے تھک پوے نا والا سمجھے جو اندر جیڑا بیٹھے سا کو سنا نہیں دیتا سبحان اللہ خیر جیڑا سارے نات خان ہیں نا انہاں کو دا کہے مفتی دا بیان سنا نصیب نہیں تھی مفتی بہ کے تک نات سنے بھاویں آدھا گھنٹہ پڑھے گھنٹہ پڑھے نات ختم کھیسا گرم میں ایک سٹ کے نات خان باہر ویسی کیوں اے بیان تیرا پیو سن سی سبحان اللہ اے بیان سن تاکہ تیرا بھی ایمان بچے دے لوگوں دا بھی ایمان بچے سبحان اللہ ایمان نہ دساؤ اے موضوع نواں پہ سن دے ہو یا پرانا ہے گال سمجھ آندی پئی ہے یا کہنا دل کو لگ دی پئی ہے یا کہنا کیا فرمایا سونے محبوب کا ہی فرمایا اے مردو اپنی گھر والی دے سامنے کہ غیر مرد دا ذکر نہیں کرنا عادت ہوندی ہے نا کوئی بندے گھر آباد ہے نا اپنی بڈی دے سامنے آ کے بہندے نہیں تو تعریف شروع ہو جاندی کیسے اور مرد دی سونے محبوب فرمایا خبردار مردوں اپنی گھر والی دے سامنے کسے غیر مرد دا ذکر نہیں کرنا عورتوں اپنے مرد دے سامنے کسے غیر عورت دا ذکر نہیں کرنا مرد مرد دا ذکر نہ کرے عورت عورت دا ذکر نہ کرے وجہ کیا ہے وجہ کی ہے وجہ کیا ہے کیونکہ سونے محبوب کریم فرمایا جدن مرد اپنی گھر والی دے سامنے کہ غیر مرد دا ذکر کرے سی ہو سکتا ہے کہ ان دی گھر والی دے ذہن دے اندر کہ غیر مرد کا خیال آ جاوے خیال آ جاوے غیر عورت جدو اپنے مرد دے سامنے ذکر کرے گی کسی غیر عورت دا کسی غیر عورت دی تعریف کرے گی ہو سکتا ہے کہ ان دے دل مرد دے دل خیال آ جاوے غیر عورت دا جدو خیال آئے گا تے سبب زنا دا بن جائے گا آئے آئے نہیں سمجھے آیا زنا دا سبب بن جائے گا زنا دا سبب سونے محبوب کریم فرمایا غیر عورت دا خیال نہ آوے غیر مرد دا خیال نہ آوے یغضوا من ابصارہم یغضضن من ابصارہن تسا غیر عورت کو نہیں دیکھنا غیر عورتوں تسا غیر مردہ کو نہیں دیکھنا جدن کوئی دیکھ سی کائنات خیال نہیں آ سکتا حضرت امام اعلی حضرت فاضل بریلوی رحمت اللہ تعالی علیہ نے ایک گال کو سونے طریقے نال سمجھا دی جائے اعلی حضرت نے فرمایا عورت اتر جی شیشیا
خشبو دی ڈبی ڈٹھی ہوئی ہے، خشبو دی ڈبی ہے، اگر خشبو دی ڈبی اتر جی شیشی جو بجھی بندہ تا خشبو کے غیر جے نک میں نویں دی، سبحان اللہ اگر بجھی کھلی پوے تا غیر مرد جے نک میں خشبو ضرور ویندی۔ فرمایا عورت ایک اتر دی شیشی مثلے جیس تائیں عورت پردے دے اندر گھارج موجود ہے تے غیر مرد دی نگاہ تو محفوظ ہے۔ سونے محبوب کریم صلی اللہ تعالیٰ علیہ وسلم فرمایا عورت شیطان دی رسی ہے۔ حضرت سلطان الاولیاء خواجہ محمد زمان لواری شریف والا آپ فرمائیں دن اگر عورت پردے دے اندر ہے، عورت گھر دے اندر ہے، عورت محفوظ ہے، عورت گھر دے اندر پردے دے اندر ہے، شیطان مومن دا کہہ دیے اگر عورت آزاد تھی ونجے ولا مرد مومن شیطان دا کہہ دیے۔ عورت آزاد شیطان آزاد، عورت قید شیطان قید۔ میں حدیث پڑھیے سونے خواجہ محمد زمان لواری شریف والے دا بیان سنے آئے وہ آپ کو سنایا ایک کتاب کلم کی جسارت صاحبزادہ محمد اسماعیل احمد پدیانوی اے انہاں دی کتاب صفحہ نمبر 32 دے اوتے اقوام متحدہ اور تحریک حقوق کے نشواں عورت کیویں آزاد تھئی ہے کیونکہ اسلامی نظام دے اندر زنا حرام ہے، جیویں زنا حرام ہے اون دے اوتے گناہ ہوتے سزاواں، لیکن سزاواں دے باوجود اسباباں اوتے اسلامی نظام نے پابندی کرا دے دتی۔ خبردار جس معاشرے دے اندر عورت آزاد گھمسی، عورت بے پردہ شہر تے بازاراں دے اندر گھمسی، او معاشرہ صحیح نہیں رہ سکدا، معاشرے دے اندر امن نہیں رہ سکدا۔ اگر امن چاہتے ہو اسلامی نظام دے اندر عورت اپنے گھر چراوے، جب تک عورت گھر چراسی معاشرے دے اندر امن تے سکون راسی۔ اقوام متحدہ نے عورتوں کے حقوق کے لیے جن چیزوں پر زور دیا ان میں سے چند یہ ہیں، ایک کتاب جو لکھا ہوا میں پڑھ کے سنا چھوڑا۔ پہلا کیا ہے؟ اقوام متحدہ یہاں فیصلہ اقوام متحدہ کا چلتا ہے، نہ نواز شریف کا چل سکتا ہے، نہ عمران کا چل سکتا ہے، نہ سرداری کا چل سکتا ہے۔ یہ پاکستان کے حکمرانوں کا کوئی فیصلہ نہیں چل سکتا۔ ویٹو پاور ہے تو اقوام متحدہ ہے۔ سبحان اللہ فیصلہ کہنا چل رہا ہے اقوام متحدہ۔ انہیں کیا بل پاس کیتا؟ جن چیزوں پر زور دیا ان میں سے چند یہ ہیں: جنسی آزادی کی اجازت، جنسی آزادی کی اجازت، ہم جنس قانون پاس کیا ہے کہ نہیں؟ اور بولو یار بیٹھے ہو یا ڈر گئے ہو؟ نہ میں پہلے آکھے کہ تقریر مرد سن سکتے ہیں۔ ہم جنس دی اجازت قانون پاس ہویا ہے کہ نہیں؟ یا اقوام متحدہ نے کیا۔ دوسرا کیا ہے؟ آغاز جوانی میں شادی سے نفرت، آغاز جوانی شریعت کا حکم ہے عورت بالغ تھی وے شادی کر، بچہ بالغ تھی وے شادی کر، لیکن یہ اقوام متحدہ دا قانون ہے۔ جیڑی کتاب مولویاں کو دیتی ویندی ہے نکالی ان دے اوتے لکھیا ہوئے 18 سال کی عمر سے کم نہ ہو۔ مانے حمل ذرائع و وسائل کا فروغ، مانے حمل یعنی جیڑیاں چیزاں حمل کو روکنا لیا انہاں دے وسائل عام کر دیتے ہیں۔ محفوظ طریقے سے استقاعت حمل کی اجازت یعنی حمل کو ضائع کر دینا۔ مرد و زن کے درمیان مخلوط تعلیم یعنی مرداں دے عورتوں کو رلے ملا کے مخلوط تعلیم، چھوری چھورا گڈ، میں سمجھے نا آج پتہ چلنے کہ چشتی دا بیان کیا ہے۔
تمہیں کیا سنن قبلہ اے بیان ہے جو ایمان پیدا رکھے ہوئے تو پیسے واپس سبحان اللہ نو عمری ہی میں لڑکے لڑکیوں کو جنسی ثقافت کی تعلیم محدود اولاد کو محدود بچے دو یا 6 ان مقاصد کے حصول کے لیے میڈیا کا استعمال ایک کتاب دا حوالہ انہیں والا اگو جڑی کتاب دا انہیں حوالہ دیتا ہے وہ کتاب گلوبلائزیشن اور اسلام صفحہ نمبر 363 364 دے اندر ایک حوالہ موجود ایک کفر دا نظام ہے جنہیں عورتوں تے مردوں کو اجازت دیتی ہے شانہ بشانہ چلن دی جے محکمے دے اندر مرد ہو سی اتھا عورت نال ہو سی جے افسر دے نال مرد اتھا نال عورت ووٹن دے اندر مرد دے نال عورت ہر تنظیم دے اندر مرد دے نال عورت جی میں مرد دی نوکری میں عورت دی نوکری جی میں جناب اللہ مرد باہر ودا کمیندہ ہے عورت کو بھی اجازت دیتی گئی عورت بھی باہر چلے عورت بھی اپنا حال کماوے عورت بھی رزق کماوے عورت بھی نوکری کرے عورت کو آزادی ہے شانہ بشانہ نال چلے اور سمجھی جیڑا عورت تے مرد کو نال چلاوے عورت کو آزادی دے وے اوے عورت اج ٹیویاں دے کھڑی نچ دیے عورت اج بساں دے کنیکٹری ودی کرے دیے عورت در در تے ون کے پولیو دے قطرے کھڑی پی لے دیے عورت آزادانہ گھوم کے عورت تے مرد کپڑے نال ملا کے معاشرے دے اندر بے حیائی دے فساد بلند کر دیتے لیکن اسلامی نظام نے زنا دے پابندی رکھی ہے جڑے زنا دے اسباب مرد عورت کٹھے نہ تھین سونے محبوب کریم فرمایا اگر مرد تے عورت کٹھے تھین تے ہی جا شیطان بن گئے جڑے مرد تے عورت کٹھے نہ تھی سن زنا نہیں تھی سکدا زنا نہیں تھی سکدا کیونکہ ایک کائنات اللہ تعالیٰ نے بنائی ایک کائنات ایک عظیم جملہ میں آکھنا چاہنا ایک کائنات کہیں بنائی ہے اللہ تعالیٰ نے بنائی جوان کائنات رب نے بنائی ہے تا این کائنات دے وچ سکون تے کائنات وچ امن بھی تاں آ سکدے جو نظامی رب دا ہوئے کیونکہ مطلقاً خدا کے سوا کوئی کائنات کو نہیں سمجھ سکتا کائنات اتنی وڈی ہے کہ سائنسدانی دنگ کائنات کو سمجھ نہیں سکتے جنن سمجھ نہیں سکتے ولا ہونا دے نظام نال کائنات چل کیویں سکدی ہے کائنات تاں چل سی جنن کائنات دے بناون والے خدا دا نظام ہو میں مثال دے کے نا مختصر میں اپنے موضوع دی اخیر آ کے میں اپنا موضوع سمجھا کے اجازت چاہواں اونچی آواز نال بولو سبحان اللہ اللہ تعالیٰ نے نا ایک کائنات بنا کے رب نے اپنا نظام سمجھا چھوڑے کہ رب کرے فرمائے کہ کائنات دے اندر اسلامی نظام دیا حکمتاں فطرت دے اندر بھی موجود ہے اے زمین آسمان جمادات نباتات حیوانات انہاں دے اندر نر بھی ہیں تے مادہ بھی ہیں مثال دیواں جیویں نباتات جمادات حیوانات زمین آسمان آسمان نر زمین مادہ بولو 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 سبحان اللہ آسمان نر زمین مادی ہے جمادات دے اندر پتھراں دے اندر بھی ایک نر ایک مادہ حیوانات دے اندر بھی نر بھی ہے مادہ بھی ہے نباتات دے اندر نر بھی ہے تے مادہ بھی ہے ہر شاید وچ رب نے نر بھی رکھے تے مادہ بھی رکھے سبحان اللہ نباتات کھجی دیکھ گھنو کھجی دے علاقے وچ بیٹھے کھجی وچ نر ہوندے سبحان اللہ نر
زمین مادی آسمان نر اے پہلے دوہے ملے ہویا زمین تے آسمان پان میں ملیل ہویا جی میں رب کریم نے قرآن میں اندر ارشاد فرمایا اولم یر الذین کفروا ان السماوات والارض کانتا رتقا ففتقناہما اللہ کریم فرمایا زمین دے آسمان اے ایک بید نہ رلے ہویا ہون رب کریم نے آسمان تے زمین کو ایک بید نالوں جدا کیتا تاکہ کائنات نظام چلے ہون زمین تلے آسمان اتے آئے آئے سبحان اللہ سبحان اللہ بولے سبحان اللہ تو کیا پتا میں کتھا بیٹا بولے گا سبحان اللہ آسمان اتے زمین تلے کیوں وجہ کیا ہے اللہ کریم نے سمجھا چھوڑا نر آسمان ہے زمین مادی ہے اگر اسلامی نظام دے اندر برتری ہے تو ہمیشہ مرد کوئی برتری ہے سبحان اللہ نر کوئی برتری الرجال قوامون مردو تسا اپنیاں عورتاں دے حاکم ہو اسلامی نظام دے اندر حاکم کون ہے بولو اسلامی نظام میں حاکم کون ہے قرآن ہے الرجال قوامون مرد حاکم ہے لیکن کفر دے نظام میں عورت ہی حاکم بن سکتی بڑیاں کھڑی ہیں نا صحیح ابا مریم نواز مرد یا مائی ہے پتہ میں کو پتہ نہ ہوئے تو کو پتہ ہوئے سناؤ مرد یا مائی ہے دا مائی لیکن حاکم بڑی کھڑی ہے قرآن فرمائی دے کہ الرجال قوامون مردو تسا حاکم ہو اللہ کریم نے آسمان کو بلندی دیتی زمین کو تلے رکھا آسمان کو تے رکھا زمین کو ہیٹھ رکھیا آسمان کو متھے رکھیا اللہ کریم نے فرما دیتے کیونکہ زمین محتاج ہے آسمان محتاج لہے آسمان دے مڑا لائے زمین کھننا لیے آسمان دے مڑا لائے زمین کھننا لیے آسمان محتاج لہے زمین محتاج ہے کیونکہ زمین مادی ہے آسمان نر ہے ہمیشہ نر مادی کو دیندہ ہے مادی نر دی محتاج ہے آسمان بارش دیندہ ہے زمین گھن دیے آسمان دھپ دیندہ ہے اس دیندہ ہے زمین گھن دیے آسمان بارش میں پانی دے وے زمین گھن دیے اور زمین آسمان دی محتاج ہے اگر آسمان بارش نہ دے وے آسمان تو دھپ نہ آوے زمین کوئی شے تیار نہیں کر سکتی کوئی شے تیار ہے نہیں کر سکتی کیونکہ رب کریم نے حکمت سمجھا چھوڑیے اور مردوں جیڑا کتابہ پڑھے وہ مولوی بڑھتا ہے جیڑا دنیا پڑھے وہ فقیر بڑھتا ہے میں دنیا پڑھ کے پیا سنے نا رب نے سمجھا دیتا کہ آسمان نر زمین مادہ ہے جیویں زمین آسمان دی محتاج ہے ایویں عورت بڑے مرد دی محتاج ہے لیکن کفر دے نظام نے عورت کو آزادی دے دیتی اور شادی تھی وے عورت نچے نہ عورت گانے نہ آکھے تا سمجھ شادی نہیں تھی خدا دی قسم شادی ہوتے عورت کو جھلنا بڑی مشکل بات برادری رک ویسی کچھ کبڑی جو ویسے یار شادی کیتے یا کوئی کل خانے کیتے شادی تے مولوی اچھا کوئی فوت کی تھی وجہ دا مولوی تے شادی اگوے دا خسرے بابا مومن دا کام میں خوشی دے بھی رب کو یاد کریں دے تے غمی ہے جو بھی رب کو یاد کریں دے اور زمین آسمان دی محتاج لیکن کافر دے نظام نے آکھیا نہیں عورت تے ظلم نہیں ہونا چاہیے عورت کو بھی آزادی ہونی چاہیے عورت بھی نوکری کرے اس کا حق ہے عورت بھی باہر جائے اور بگڑیاں چاہے وہ بکریوں نے کھے چیتا ہائیڑی بکری ہوتا تیتا وڈو ظلم
کیڑو ظلم بکریوں کے چین دھن بگیارا چین تاں تے وڈو ظلم کیڑو ظلم چین بیٹھو کون ڈسو کون دا ہے دھنار بیٹھو ہاتھ میں لٹھ کھڑی بیٹھو ہیئے تمہاں کے کائے تو ونجے ہیڈے ڈسو دا بھتر دو ہنے ہیڈے ڈسو دا لٹھ دو ہنے وری موٹائے واڑے میں واڑے بند کرے باہر کھٹ دے سمجھ دے ہیڈو وڈو ظلم تاں تے ظلم بگھڑ تو چاہے بکری نکھے سمجھی دا وے آؤ یا کہنا بکریوں نے چاہے پاڑ میں احتجاج کرو چاہیے ہاں بگھڑا دا سچ پچھے اساں دے ڈاڈھو ظلم انہوں نے احتجاج کیا جنہ بابا اساں کے آزادی کھپے ہمارا جسم ہماری مرضی تو لاہور مال روڈ دے نکری آئیوں چاہوں دا ہمارا جسم ہماری مرضی بکریوں کاتھے نکری آئیوں لاہور مال روڈ دے چاہوں دا ہمارا جسم ہماری مرضی نارو لگے ہوا یا کو نہ لگے ہوا لگے ہوا نہیں نارو ہمارا جسم ہماری مرضی اگیڑ چاہو اے ٹھیک ہے پانچو حق وٹھو ہی نرکا دھنارن کھا ابا دھنار ڈٹھو چیندہ وڈی گالا پان لوڑے لوڑے ہنن کے کھادو بھی کھرائیاں پیو پانی بھی پیاریاں پیو بگھڑیاں دشمنن کا حفاظت بھی گیاں پیو یہ احتجاج کر پیو اکڑی پوڑی بکری بیٹھیا اوہ چوے تھی اے بکریو ایو دھنار تمہاں جو سجن تھو ہن جی گال منو جڑے دھنار لٹھ کھڑی بھجی ویندو ایو بگھڑ تمہاں کے کھائی ویندو ہانے انہاں چاہیو دا ہمارا جسم ہماری مرضی اسلام ہے عورت جو دھنار مرد ہے عورت جو دھنار مرد کے اوپر لازم ہے کہ مرد پان ونی کمائے عورت کے گھر میں کھرائے لیکن وہ کافر ہویا بگھڑ انہوں نے چاہو عورتن دے یہ ظلمہ نن نن مرد باہر ونیے مرد گھمے عورت گھر میں وے ہے عورتن کے متھوں ظلمہ عورتن کے آزادی دینی ونیے عورتن کے باہر دینو ونیے تینے جے کرے جے کیوں پڑھی لکھی ویوں انہوں کے نوکریوں دئی انہوں کے پیسے جی پدھار دئی انہوں کے پیسے جی لالچ دی باہر کڑے چھڑیا تھوں جے کا ان پڑھ بیچارہ ہویا جن جی نوکری نہ پی لگی سگے انہوں کے بے نظیر انکم سپورٹ جا پیسہ دے باہر ہانے مائی مڑ سکے لکھی نہ تھی ادھا کابڑے ادھا پنہ بیٹھا ہانے کان نہ تھی کڑے ہانے چوے دی مونجا پیسہ کبٹی کھائیں گی دعا ادھی بے نظیر جو پیسہ چے رو مو اٹھا ابا جی مدد غریب جی کرنی آدھا مردن کے دئی چھڑنا جکا دھنارن جے کا بیچارہ شادی اچھے عید اچھے پانچو وگو وٹھن وٹھن دا مائیو جو وگو وٹھی ضرور دیتا مرد سجنہ ہیں یا حکمران عورت سجن کیر مرد جن جے نکاح میں لوڑے بیچارہ سجو دی گنے بھی سجو ماں سبنی جی گال کہہ دو پھلے ایسی مولوی چھونا بیٹھا ہوں مرد جب وگا ہوں دا ٹرے دا مئی جب ہوں دا چھے یہاں ہے یا نہ ہے بابا عورت جا ہمیشہ مردن کھمت تھے او بابا پان لیرا اگڑیوں پھاٹل کپڑا پائیں دو پر عورت کے 8000 وارو ہوگے اٹھی پیسہ نہ ہوں دا دکان وار دے بھی دو کھاتو کھل رہی دو ادھارو وٹھ دو پر مائی کے ضرور دی دو اے مرد سجنا ہے یا ایڑا بگھڑ سجنا ہے جن عورتن کے آزادی دی چھڑی او مجھا سونا عورت کی آزادی دینا عورت کی آزادی دینا اے کافر جو نظام عورت کے پردے میں رکھا اسلام جو نظام ڈاڈے ڈاڈے سبحان اللہ میں ان تقریر کو بالکل آخر گھنا ہوا زمین آسمان تو گھندی محتاج ہے اور زمین جو پیدا تھی دن
लोहा कहंदा पुत्र है जमीन दा पुत्र है बैठे हो ना सुभान अल्लाह आखो लोहा कहंदा पुत्र है जमीन दा सोना जमीन दा पुत्र है अच्छा लोहा ही जमीन दा पुत्र जमीन जो पैदा थींदे ना ते सोना भी जमीन में पैदा थे तो सोन जी माँ भी जमीन लोहे जी माँ भी जमीन लोहे की कीमत कितनी 300 रुपया किलो ते सोने की कीमत 5 करोड़ रुपया किलो वजह कहीं समझे में अल्लाह पाक ने निजाम समझा कि इस्लामी निजाम बराबरी नहीं थी सकती जमीन माँ है लोहा 300 रुपया किलो सोना 5 करोड़ रुपया किलो क्यों कि रब करीम ने फरमाया कि जिवें सोना ते लोहा बराबर नहीं थी सकदे इवें इंसान भी बराबर नहीं थी सकदे तुहाडे अंदर वो अफदल है इन्न अकरमकुम इंदल्लाहि अतकाकुम जेड़ा परहेजगार है वो अफदल है पूरी दुनिया एक पासे सिद्दीक अकबर एक पासे पूरी दुनिया तो अफदल व आला बादल अंबिया हजरत सैयदना अबू बकर सिद्दीक लेकिन जमहूरी निजाम वोट दे निजाम जिवें वोट दी ताकत पीर दी इवें वोट दी ताकत मुरीद दी बैठे हो अल्लामा इकबाल ने फरमाया जमहूरी निजाम में बंदों को गिना करते हैं तोला नहीं करते इस्लामी निजाम में बंदों को तोला जाता है इस्लाम कहता है सारी दुनिया एक तरफ हो जाए पर सिद्दीक अकबर की शान आला लेकिन कुफर दे निजाम जमहूरी निजाम वोटां दे निजाम उन्हें बराबर रखया एक पासों का आलिम दा वोट बे पासों दू खुसरे दे खदड़ियां दा वोट कीमत केंदी वथे कावड़िया दा ना बैठा हो मुंडा सोना ये बा वोट थी वजन खुसरा ने जा एक वोट जे आलिम जो कीमत दा उन जी जिन जो बम थे ये जमहूरी निजाम है जिसमें सोने और लोहे को एक जैसा बना देते हैं रब करीम ने फरमाया कि अगर लोहा भी जमीन की पैदावार है और सोना भी जमीन की पैदावार है लेकिन एक जैसे नहीं है जिस तरह सोने और लोहे में फर्क है इसी तरह इस्लामी निजाम और जमहूरी निजाम में फर्क है अच्छा सोना सोने की कीमत 5 करोड़ रुपया क्यों है करे और कितने से लोहा सख्त है उनकी कीमत 300 रुपया सोने की कीमत 5 करोड़ वजह क्या है क्योंकि जरा सोने को चाहते ने ना ते सोने को कटे ने बाहरों रंग बिया ते अंदरों रंग बिया सुभान अल्लाह बोलो बाहरों रंग बियो अंदरों बियो जने सोने के खयाऊं जिए बाहरों सुनहरी इए अंदरों सुनहरी सुभान अल्लाह ओ जेको बाहरों अंदरों एक जेड़ो थी वने हुन जी कीमत सोने जेड़ी आ और जेको महबूब जो उम्मती अंदर भी महबूब जो इश्क हो जे कि ज़ाहिर भी महबूब जो ताबेदार हो जे तो शर्त चमदो मोहम्मद के गुलामों का कफन में ऐलान सुभान अल्लाह नाराए तकबीर नाराए रिसालत नाराए तहकीक नाराए हैदरी लोहे को आगे ना जमीन च रखो ठीक 50 साल बाद लोहे को जमीन खावे सी सोने को जमीन जर को 50 करोड़ साल बाद जो चाह सोना सोना रास वजह क्या है
او بھی زمین دی پیداوار، او بھی زمین دی پیداوار. زمین تو پوچھو کہ اے زمین تو لوہے کے کھائے تھی، سونے کے چھونا تھی کھائے. زمین چوے تھی لوہے جو باہریوں بھی ہوا اندریوں بھی ہوا. تیجے کرے ایو ناکے سا جے کو سونا انہیں جو باہریوں بھی سنیری اندریوں بھی سنیریا. اوے مومن وہ تھے تو سون جیڑو جے جو باہر بھی سنت مصطفیٰ جیڑو ہو جے، باہر بھی سلام جیڑو ہو جے، اندر بھی ایمان ہو جے. جے جو باہر بھی محمد مصطفیٰ جو غلام، اندر بھی محمد مصطفیٰ جو غلام ہے، انہیں جو رنگ سونے جیڑوا وہی مومن. جے کو اندریوں چاہے دما مومن آیا، اندریوں چاہے دما مسلمان آیا. ظاہری سجی صورت سجی سیرت کافرن جیڑیا، یہود و نصارہ جیڑیا. او مجادا اج حجم جی دکان دے ونیا نہ متھے تصویر لگیا لا ادا پیالہ کٹ ٹھرائی نہیں فوجی کٹ. کاوڑیا دا نہ بیٹھا یہاں ہے یا نہ ہے. مجھے مسلمان دے کٹنگ ٹھائے یہودین جیڑی سڈرائے مسلمان کٹنگ ٹھائے یہودیوں نصارہ جیڑی ننا اے یہود اور نصارہ جی سازشہ. میں آخر میں 5 منٹن میں حوالو دے کر اجازت چاہیا، باقی مجھے 5 منٹ باقی ہے. ایک کتاب کے چھاپن وارا تحریک لبیک وارا، انہیں کتاب میں یہود اور نصارہ جی سازشوں کے میں بیان کرے چھڑیا. حضرت اکبر علی حضرت فضل حق خیر آبادی رحمت اللہ تعالی علیہ نے فرمایا کہ انگریزوں نے 2 طرح کی اسکیموں پر عمل کیا. کون سی 2 طرح کی اسکیمیں ہیں؟ ہندوستان پر قبضے کے بعد انگریز اپنی سلطنت کی بقا کے لیے 2 طرح کی اسکیموں پر عمل پیرا ہونا چاہتا ہے. اول تو یہاں کے مدارس و مکاتب کا خاتمہ، اپنا تعلیمی نظام جاری کرنا. انگریز جنہیں ہندوستان تے قابض تھیو انہیں بن طرح جی اسکیموں تے عمل کیو. پہریوں چاہیے تو مسلمانوں میں دینی تعلیم ختم کیو، قرآن جی تعلیم ختم کیو. انہیں جگہ تے انگریزی سکول انگریزی یونیورسٹیوں پانچو انگریزی نظام جاری کرے چھڑیو. جڑے انگریزی نظام جاری تھی ویندو اوندا مسلمانوں جا پٹرا، لیکن سوچ میں، افکار میں، مذہب میں، کردار میں انگریز تیار تھی. بیو یہاں کی زراعت کو تباہ کر کے غلہ اپنے کنٹرول میں لے کر اہل ہند کو اپنی اطاعت پر مجبور کرنا یہ انگریزوں کی سازش ہے. انہیں کیا کہ ہاری جگہ ہے نا، ہاری انہوں جی فصلوں تے قبضوں کہے، فصل ہاری کائے، کمند ہاری تیار کرے، کنک ہاری تیار کرے، کپا ہاری تیار کرے. ریٹ کیر لگائیں دو حکومت وارا ادا گنو گھنا روپے منا 400 روپے 300 والے 400 روپے من. کاٹھی 1500 روپے من، 800 روپے 1500 روپے کاٹھی 1500 گنا 400. وجہ محنت ہاری کرے، ریٹ حکومت لگائے. اے انگریزن جی چالا تاکہ لوگ ساڑے غلام بڑھنے رہے. اساں اپنی شاہ توجہ کریں. میں تمہاری خاطر پہ بولے نا، میں کو پتہ ہے کہ کتنا مشکلاتوں کا سامنا کرنا پڑتا ہے. اساں اپنی شاہ دی قیمت آپ نہیں لگا سکتے. اجاں بھی اساں آزاد ہیں. 14 اگست آوے کہ مسلمانن جے پٹرن کے دس سلنسر کٹے آزاد قوم گھمے تھی. جڑے پانچی شے جی قیمت پان کون تھا لگا سکوں. آزادی چھاجیا مسلمانن جی موکل جڑی جمعہ چھن چھر یہودین جو آچر عیسائیان جو موکل چھاجی تھے تھی.
सरकारी मोकल केड़ी आ जदे मोकल ईसायन वारी आ अजय चौथा दासी मुसलमान आजाद आए तालीम अंग्रेजन जी निजाम अंग्रेजन जो अजय चवे थो दा मुसलमान मां आजाद आया मुजादा इस्लामी निजाम में अल्लाह पाक ने समझा छोड़े मां आखिर में हिकड़ो यो नुक्तो ताके समझाए इजाजत वठा अल्लाह करीम ने नर ऐ मादा रखे समझाए छडी मिसाल दे असी जामिउ दुरूसुल बलागा में मौलाना साहब ये सबक पढ़ियो से पत्थर बिन किस्मत जाए एक आहे जंद बी आहे जंदा चमक चमक उन्हें पत्थर जो नालो चमक पत्थर यानी जिन पत्थरुन के पान में मिलाईदा हा उन्हें मुपाहे निकरंदी पेरिया माचिस कोना हो जंद ऐ जंदा एक नर ऐ मादा उन्हें के पान में मिलाईदा हा ऐ उन्हें मुपाहे निकरंदी अल्लाह पाक ने पत्थरन में नर भी रखे हुआ मादा भी रखे हुआ हाणे अल्लाह पाक ने हिकमत समझाए छडिया जडे नर ऐं मादा पत्थरन के पान में मिलाईंदो त बाहे निकरंदी बाहे रहमत बाहे न हुजे त मानी न नथी बचे लेकिन अगर बेजा तवज्जो बेजा बाहे बरे त समझो झुगा सड़ी वेंदा घर सड़ी वेंदा आबादियूं सड़ी वेंदियूं शहर सड़ी वेंदा अगर हुजे पेट्रोल हारियल उते वञी बाहे बारे खत्म अगर चूल्हे में बारे त पोइ फ़ाइदो आ हाणे जंद जंदा नर ते मादा अगर जगह ते इस्तेमाल थे त रहमत जे बेजा इस्तेमाल पाण में मिलन त तकलीफ आ ज़हमत आ घर सड़ी वेंदा और तवज्जो अल्लाह करीम समझाए छडियो जिए जमादात में पत्थरन में नर भी आहे मादा भी आहे अगर बेजा पाण में मिलदा त झुगा सड़ी वेंदा रब करीम फरमाया मर्दो मर्दन में भी इंसानन में भी मर्द भी आहे औरत भी आहे अगर बगैर निकाह जे मर्द और यूनिवर्सिटियन में स्कूलन में कॉलेजन में दरगाहुन ते दरबारुन ते अगर मर्द औरत पाण में गल थींदा त झुगा तबाह थी सुभान अल्लाह नस्लों तबाह थी ॾिसे कोन तो कॉलेजन में छा तो थे छोकरियों मरी वञनि थियूं छो जॾहिं छोकरा छोकरियूं गॾु कुफ्र जे निज़ाम में छोकरा छोकरियूं गॾु त बाहि लॻंदी ज़िना थींदा फाशी और यानी थींदी इस्लामी निज़ाम में अल्लाह पाक ने पाबंदी करार ॾेई छॾी रब फरमाया न न मुसलमान उहो आ जे जो ज़ाहिर भी मुझे महबूब जे ताबे त दिल भी मुझे महबूब जे ताबे दुआ है अल्लाह ताला जल्ला जलालुहु असा के अमल जी तौफीक अता फरमाए मां सराइकी में कई ॾींहंनि खां बाद में तकरीर सराइकी में कई आहे अगर कंहिं भी भाउ के कोई मसलो समझ ना आयो आहे तो सवाल करे सके तो मैं उनके जवाब ॾींदुमि छाजे करे नई ॻाल्हियूं इस्लामी निज़ाम ऐं कुफ्र जे निज़ाम ते मां बिल्कुल मुख्तसर हे मां बयान कयो आहे जे सभिनी खे समझ में ॻाल्हि अची वई आहे सुभान अल्लाह अॼु मर्द मोमिन अॼु वाइदो करे वञ त असीं मुसलमान आहियूं त इस्लामी निज़ाम मञींदासीं सुभान अल्लाह असीं मुसलमान आहियूं पंहिंजी औलाद खे इस्लामी तालीम पढ़ाईंदासीं मुसलमान आहियूं पंहिंजो ज़ाहिर सोने महबूब जे ग़ुलामनि जहिड़ो बणाईंदासीं खुदा जी कसम कोई तव्हांखे ॿुधाए न ॿुधाए हे ना चीज़ तव्हांखे आख़िर में हिकिड़ो फ़ैसिलो ॿुधाई थो वञे इन दीन इंदल्लाहिल इस्लाम इस्लाम चाहे दीन चाहे इस्लाम आ इस्लाम चाहे ईमान चाहे इस्लाम ज़हरी सूरत जो नालो आ ईमान बातनी सीरत जो नालो आ ज़हरी सूरत जो नालो इस्लाम अगर ज़हरी सूरत आहे यहूदियन जेड़ी काफरन जेड़ी वो इस्लाम का थे खुदा के दोखो खुदा से दगाबाजी खुदा से फरार चल रहा है अपना ज़हर तो बना रखा है काफरों जैसा फिर कहते हैं मुसलमान मुसलमान इस्लाम चाहे मुझे महबूब जे शरीयत वारो लिबास
ایمان چاہے اندر ظاہر اندر ایمان ظاہری صورت اسلام پیران پی دستگیر فرمایو اسلام تے ایمان پان میں ملندا تا دین پیدا تھینا جڑے ظاہر باطن جے مخالف باطن ظاہر جے مخالف اندروں کلمہ پڑھے کم سارا کافرن وارا کرے جڑے ظاہر دے باطن مخالف تھیندا پو گال لوہے واری آ سونے واری نہیں سونے واری گال تڑے تھیندی جڑے ہیے جو نظر پوے تا پرے کھائے ایے چوڑ میں اچے تا ڈسو سونے محمد مصطفیٰ جو غلام اچے آخر دعوانا ان الحمدللہ رب العالمین مصطفیٰ جان رحمت لاکھوں سلام شمع بز میں ہدایت پہ لاکھوں سلام مصطفیٰ جان رحمت لاکھوں سلام شمع بز میں ہدایت پہ جے سوہانی گھڑی چمکا طیبہ کا چاند جے سوہانی گھڑی چمکا طیبہ کا چاند اس دن افروز یہ ساتھ تیرا سلام مصطفیٰ تیرا سلام وہ ہمارے نبی ہم کے امتی وہ ہمارے نبی ہم کے امتی امتی تیری قسمت پہلا سلام مصطفیٰ جان رحمت تیرا السلام اے سبز گنبد کے مکین السلام رحمت للعالمین سبحان اللہ اللهم صل على سيدنا ومولانا محمد وبارك وسلم وصلوا عليه وربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار وقنا عذاب القبر وقنا عذاب الحشر وقنا عذاب المرض وقنا عذاب الميزان الہی تو آسا کنی مشکلات تو فعل محمد علیہ السلام یا الہ عالمین ذکر حق جی محفل پانجی بارگاہ میں قبول ای منظور فرما یا العالمین اساں سبنی کے کامل ایمان واری زندگی عطا فرما کامل اسلام واری زندگی عطا فرما کامل ایمان واری موت نصیب فرما یا العالمین شادی خانہ آبادی جے سلسلے میں تجھے سونے محبوب جو ذکر خیر تھیو تجھے سونے محبوب جے دین حق جی گال تھیا مولا انن جوڑین کے تا حیاتی آبادی عطا فرما
یا العالمین نیک صالح اولاد نرینہ سا جھوڑیوں آباد فرما یا العالمین ہمیشہ ان کے پان میں خوشی عطا فرما یا العالمین ہن جگہ دے پانچی رحمت جو نزول فرما یا العالمین تجھے محبوب جی سنت جے عمل کیا تو مولا کریمہ اسا سبنی کے سونے محبوب جے دین تے عمل کرن جی توفیق عطا فرما یا العالمین تجھے سونے محبوب جے دین جو حق جو بیان تھیو مولا جن دل سا بدھوا مولا اسا سبنی کے عمل جی توفیق عطا فرما یا العالمین یہودی نظام کافر جے نظام انگریزی نظام کا پناہ عطا فرما اسلامی نظام قائم کرن جی توفیق عطا فرما یا العالمین اساں کے پانچے جسم تن تے اسلامی نظام نافذ کرن جی توفیق عطا فرما اساں سبنی کے پانچے گھرن میں اسلامی نظام نافذ کرن جی توفیق عطا فرما اساں سبنی کے پانچے گوٹھن میں اسلامی نظام نافذ کرن جی توفیق عطا فرما یا العالمین اساں جی اولاد کے حافظ قرآن قاری قرآن عالم بعمل بڑا یا العالمین محمد ارشد صاحب انہن جے نینگرن اے سونے محبوب جی ملاد جی محفل سجائی مولا ان کے گھر میں کے سجا جے کا پرے کھایا ویجا کھایا دین حق جو بیان بدھن آیا مولا کریمہ پانچی رحمت سا نواز العالمین اسا سبنی کمر جی توفیق عطا فرما آمین ثم آمین وصلی اللہ تعالی علی خیر خلقہ اجمعین برحمتک یا ارحم الراحمین سنگت ضروری سوچ مکر کرے پہنچ میرا سے اپنا چاہیں چاہیے ہاں اے او کر کیا ابو جی چاہیے چونکا دن رات بھی چاہیے